ملک دی نامور شخصیت بیر المصائب ذاکر اہل بیت سید علی رضا محمدی پورنو وہ پڑھن دے اور انہاں تو بعد شاعر اہل بیت جناب حیدر عباس رضوی آف کویت وہ پڑھن دے. بس ٹھیک بہت اچھی کار ویک ایتھوں نہیں پہ پک کر دو. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ورزقۃ وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد. صلوات مل کے سارے صاحبان پڑھو. جس خلوص و عقیدت نال ذکر پاک دا اہتمام ہے محنت دی قبولیت دی خاطر بھی صلوات مل کے پڑھو. لا علاج مرضاں دی علاج گاہ ہے مجلس حسین. دی آواز کھول یار. جتنے بیمار ہیں انہوں دی صحت یابی دی خاطر بھی صلوات مل کے پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الصلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین. صلوات. اینو ٹھیک کر یار. دعا ہے جتنے جتنے قدم چل کے ذکر پاک اس تشریف لائے ہو وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے. بانی مجلس دے مالک عزت رزق بختی اضافہ فرماوے. تھوڑی جی بیس کٹائی آ رہے دی. جڑے آئے بیٹھے ہو امام حسین تو انہوں کسے دا محتاج نہ کرے. اس زبان چو نکلے الفاظ جڑی زبان اللہ دے حکم دے بغیر نہیں بول دی. جی زبان دے متعلق خالق کائنات ارشاد فرما رہے ہے زبان مصطفیٰ دی ہے لیکن اسی چ جدن بولیاں میں اللہ ہی بولیا. بہت مہربانی. ارشاد شاہ جی اسے زبانی چو نکلے من زار الحسین فی حیات ہی انی ازورہ فی یوم القیامہ. نبیاں دے نبی فرما رہے نے میرا امتی میرا کلمہ گو میری زبان دی صداقت یقین رکھ کے ایمان لیا من اللہ. تسی سارے جان دیو نا میں او دے حکم دے بغیر نہیں بولدا. جے زبان چو اللہ بولدا اسے زبان چو میں فرما رہا کہ جس میرے حسین دی زندگی چ ایک واری زواری کی تھی. بہت مہربانی جی. میں صدقے ہوا. میں تہاڈی سوچ تو تھوڑا پڑھنا ہے جی. کچھ بندے نا آئی احساس تے ہوندے نے لنگر کیڑے ویلے کھلنا ہے کیڑے ویلے کرنا ہے تے کیڑے ویلے جانا ہے. وہ شخصیات میں کچھ ویکھ لیاں نے تے او اللہ کیتا آ جان دیاں. وہ نانا ابو والی گل کہ میں زامن نہ ہونے فل ہو جاندے. ٹھیک ہے. وہ آمدے پچھو نے پوچھتے نے ڈونگے وال سسٹم کیڑے بیٹھ کے وے. بہرحال چلو جی ہاں ہن صلوات پڑھو سارے صاحبان بلند آواز میں. جس میرے حسین دی زندگی چ ایک واری زواری کی تھی چاہے وہ زوار 61 ہجری تو پہلے وے چاہے وہ زوار 61 ہجری تو بعد ہے بنے سے ایک واری حسین دا زوار. نبی فرما رہے نے انی ازورہ فی یوم القیامہ. میدان معاشر چ رش بھی بڑا ہوئے گا بھیڑ بھی بڑی ہوئے گی. 1.25 گز نیزے تے سورج ہوئے گا. اس رش بھیڑ اور گرمی چ میں پتر حسین دے زوار نو تلاش بھی کراں گا او دا شکریہ بھی ادا کراں گا. تیری
تو میرے حسین دی زواری کی یار بسم اللہ جی بسم اللہ کا اور میں صدقے ہوں جی میں بسم اللہ کا میرے جی میں بسم اللہ کرا اچھا میں بسم اللہ کرا میرے حصے دی مجلس ہی ہو گئی صادق آل محمد فرما رہے نے نمک نہ روٹی کھا لی میرے دادے حسین دی زواری ترک نہ کری بسم اللہ ایک فرمان ہو رہے اللہ جس بندے نو ہدایت دینا چاہتا اس دے دل وچ حسین دی زواری دا شوق پا دوں میں صدقے ہوں بنے سے ایک باری زوار چاہے 61 ہجری تو پہلے بنے چاہے 61 ہجری تو بعد بنے فرمارے نے میدان معاشر دی رش بھیڑ اور گرمی چ میں انہوں تلاش بھی کرنے او دا شکریہ بھی ادا کرنے تو جڑا حسین دی چوکھٹ دا لالا خضر عارف حسین سلام کر رہا ہے نا وہ بڑا خوش قسمت انسان ہے اس نو میدان معاشر بطول دا بابا تلاش کرے گا اللہ مولا جڑے نہیں وہ نگری ویکھ سکے ایک باری وہ نگری ضرور ویکھن ایک جملہ اور زواری حسین تے پڑھنا چاہنا سرکار علی علیہ السلام جنگ صفین تو واپس آ رہے ہیں کربلا تو گزر ہویا مٹی چاہی امام اینا مٹی نو سنگیا چاہتے نے کیڑے مقدرہ اور بختاں لینے وہ لوگ جنہاں دا خون اس مٹی چ شامل ہو میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں اچھا ایک بھی وقت آیا جدن پتر لگے نے جانا لگیاں نے تے لوگاں زواری کیتی ہے باقی ٹھیک ہے تھوڑا جا پچھو پک کرے یار اتے نہ رہنا پوے یعنی لوگاں پتر دیتے تے زواری کیتی ایک آپشن ہے ہوں ایک ہادی یا لمینی والا واقعہ پڑھا تو بڑا ہی لمحہ ہے وہ پھر کسی مجلس ہی سے لہذا ہوں وقت دی قلت ہے تو میں قریب دے شروع کرنا اے وجہ 3 قسم دے لوگ نے جنہ دے نامہ مال میدان معاشر انہاں دے ہاتھ وچ دتے جا سن کجو جنہ دے کھبے ہاتھ وچ جہنمی کجو جنہ دے سجے ہاتھ وچ جنتی کجو جنہ دے کنڈ والے پاسوں معصوم تو پوچھا گیا یہ جڑا کنڈ والا ہے یہ مولا کیڑا سٹیٹس ہے فرمایا بھی جہنمی ہے یار بیس تھوڑی کٹ کر یہ بھی گونج دی آواز یہ بھی جہنمی ہے اس آگیا مولا ہے کھبے ہاتھ والا بھی جہنمی ہے کنڈ والا بھی جہنمی مولا انہاں دونوں چوں وڈا جہنمی کیڑا ہے لو بھائی کتنی داد ہے کتنی دعا ہے امام فرمایا جڑا کھبے ہاتھ والا جہنمی ہے وہ 11-12 امامہ دا منکر ہے جنہوں کنڈ والے پاسوں دیتے جا سن دادی زہرا دا دشمن ہو سی میں صدقے ہوں میں صدقے ہوں یعنی فرشتے بھی او دا منہ ویکھنا پسند نہیں کر دے اور جڑا سجے ہاتھ والا جنتی ہے پریشان تے نہیں نہ یار وہ پھر بھی پریشان ہے انہوں نے آکھیا تو کیوں پریشان ہے فرشتے ہیں آکھیا تو تے جنتی ہیں اس آکھیا پریشان ہے کہ گل تو ہاں ساڑھے کول تو صبح دہائی تے شام دا کوئی نہیں مقدی ہے میری پڑھائی شام دہائی تے صبح دا کوئی نہیں نامہ مال کھول لینے اتھے 70 زواریاں دا ثواب لکھے ہے اتھے 80 حجاں دا ثواب لکھے ہے ساڑھے کول تے پاسپورٹ بنوان دے پیسے کوئی نہ یہ زواریاں تے حجاں دا ثواب کتوں پتہ نہیں کون بولے تے کون نہ بولے اس ویلے فرشتے متھا چوم کے آکھن کے پریشان نہ ہو بھاویں غریب آئیں ہائیں تے حسین دا زادار نہ میں صدقے ہوں اور میں صدقے ہوں اتھے پھر بھی اس وقت ہاں حسین دا زادار تے ہاں لیکن یہ 70 زواریاں
80 حج یہ کدوں؟ اس ویلے فرشتے آکھن گے اپنی دنیا داری ٹائم کڈ کے مظلوم دی پھوڑی تے جاندہ رہے ہیں جی جاندہ رہے ہیں. اس آکھیا جڑا مظلوم دی پھوڑی تے جاندہ ہے نا اٹھن تو پہلے فرشتے تیرے نامہ اعمال ایک حج اور زواری دا ثواب لکھ دے رہے. میں صدقے ہوں بڑا کریم ہے زہرا دا لال. فضائل میں بڑا لمبا بھی پڑھنا لیکن ہن میرا دل ہے جڑے مقصد واسطے آئے وہ پورا کریے. حسین بڑا کریم ہے. پریشان نہ ہویا کرو جملہ پڑھ کے جڑا لکھیا ہوندا جو مقدر میں نہیں وہ حسین سے مانگ. لالا خضر جملہ ٹھیک ہے. تقدیر دا تے حسین دا رشتہ ہی ہے جدہ محمد پہ آدھے اجے تک نہیں لکھے ہوئے. حسین آدھے نانا میں لکھوا دیتے نہیں. جس نو سمجھ آئیو بول پہ ہے. میں کی پہ نا تقدیر تے حسین دا پیار رشتہ عقیل جی ایسا ہے کہ اللہ رد ایک قطن غلط ہے کہ نبی کو راہب پوچھے ہے کہ پتر ہے کہ نہیں تے نبی آکھیا کوئی نہیں. جملہ ہی کیے جے کوئی سمجھے. میں آگے بھی آ گیا تو کچھ بندے بولے نے شاہ شاہی تو کوئی نہیں بولے. نبی یہ آکھیا ہی کہ ایس ٹائم تک نہیں. جے نبی آکھے نہیں پھر حسین دی کیڑی مجال ہے نانی اگے سار چاہے. ساڈا فقہ جعفریہ تے قائم ہی ایسے تے جو پہلا پیاد ہے وہی آخری پیاد ہے. ہون تے بولو میرے نال مہربانی جی. جو پہلا پیاد ہے وہی درمیان والا پیاد ہے. جے محمد آکھ دے دے کوئی نہیں پھر کوئی نہیں. آکھیا ایس ٹائم تک نہیں. فرمایا نانا اس نو پتہ ہوندا تے گھر بہ کے نہ لے لیندا. نام عبداللہ یا یائی ہے. کدی مانا ذاکر پڑھ دے ہوندے ہیں راہب. راہب شادی نہیں کردا لیکن میں راہب ہی بولاں گا تاکہ تسی میرے نال سفر کر دے رہو. نا یا عبداللہ یا یائی ہے. یہ تفصیلاً کسی وقت پڑھیں گے فضائل دا جملہ. لیکن ہوں میں مصائب پڑھن لگا. پڑھنا کچھ ہو رہا ہی لیکن ماحول ویکھ کے میرا دل کیتا ہے چلو کوئی عرصہ دراز ہی ہو گیا ہے یہ مضمون میں پڑھیا ہی پہلے. تو میں کیا چلو دن روز پڑھی دا تواڈے چلو تھوڑا جہا ہٹ کے پڑھ جاواں. جے تسی تعاون کرو گے تو رات بستر تے بھی عبادت ہوے گی. 1 2 3 4 5 6 7 جو 7 تے آئے نا تے راہب آدھا بس. تے حسین آدھا اپنے مقدر دا گلہ کر تو نہ بول دا قیامت تک ایک پاسے آدم دی اولاد ہونی آئی ایک پاسے تیری اولاد. میں صدقے ہوں میں صدقے ہوں. سات پتر عطا کیتے. کتنے؟ 7. لو مکاویے ہون میرے نہ سفر کرنا جی میں سنیا تو اپنی مرضی نال سنیا. 7ویں پتر تے راہب امام حسین کو لایا ہے. ادو راہب نو 7واں پتر لبا ہے ادو حسین نو نانے دی شکلاں لا علی اکبر لب گیا. میں صدقے ہوں. یہ ہوں چٹیاں داڑیاں آلیاں لالا منور میری ذاکری سمجھنی ہے جڑے بزرگ ذاکر سن دے رہے نے. آج کل دی ذاکری بھی ہو رہے عزدار بھی ہو رہے. میں کی آکھیا 7واں پتر راہب نو ملیا. آؤ جی بسم اللہ. مالکان دے بہت ہی پیارے اور عظیم مدہ میرے بڑے ہی پیارے بھائی حیدر رضوی صاحب آگے نے. میں ہوں جلدی نال ممبر انہوں نے دیاں گا. 7ویں پتر تے آیا ہے تے 7 دن دا قیام کیتا ہے. لو بھائی ہوں میرے والے پاسے ویکھنا. علی شاہ جی 7ویں پتر واری میں کی آکھیا ہے 7 دن فدا شاہ جی اس قیام کیتا ہے.
7वें दिन कदमां ते हथ ला के आदा लै बतूल दा पुत्तर हुण इजाजत मैं टुर जावां। इमाम हुसैन आदे ने आ फिर राह मैं तैनूं विदा करावां। अगे अगे सरकारे हुसैन ने नाल सैयद साजदीन ने, पिछे राहब है। शजरतुल विदा उस दरख्त नूं आदे ने जिथों सैयद अपने मेहमान नूं टोरदे आन। शजरतुल विदा को लाए ने इस्लाम करके टुरन लगे। इमाम हुसैन बादशाह ने राहब टूर चले। मैं पहले आके ना अब्दुल्ला या याया, लेकिन बजुर्ग जाकर राह पढ़ दें मैं लफ्ज़ राह भी इस्तेमाल करांगा। ये फिर मुख्तलिफ रवायात ने यार, इतराज़ ना कीता करो। एक लफ्ज़ रायब भी एदा इस्तेमाल होया है, कोई आदे ने राहब नहीं और रायब ना आई, लेकिन चलो हकायक मालकां कोल ने। इमाम हुसैन बादशाह फरमाया राहब तो टुर चलें, हो सकता है मत फिर तेरी मेरी मुलाकात ना होवे। अगर किसी शय की ख्वाहिश ही तो अज मंग ले, मैं हुसैन हाज़र हाँ। वाह भाई वाह, केडे कदरदान लोग मिल गए यार तुसी ते। मैं सदके होवां, मंग ले मैं हाज़र हाँ। उस आख्या मौला दे, इतना तुसां दिता ना, मेरी किसी शय ते ख्वाहिश ही नहीं फिर भी मंग ले। उस आख्या मौला मैं आख्या ना मैं पुर बादशाह, लेकिन तुस आख्या तो हुण मंगना ज़रूर है, तुहाडा हुक्म है, खुदा समझना तुसी अल्लाह दी हुज्जत हो। कदमां ते हाथ ला के आदा मंगदा ही हो कुछ जेड़ा नाने दियां शक्लां लाया ही ना, इहदी शादी ते नौकर नूं ज़रूर याद कर। भला भी अली दियां दियां तेरे तराज़ियां, ऐ है मेरा वतन, ऐ है मेरा इलाका। रोण वालियां मजलसां होंदियां ने कि मजलसे अज़ा, मजलस है ही रोण वास्ते। फजाइल तो साढ़े रूह की गज़ा है। मैं बिस्मिल्लाह करा, मजलस हो गई है मेरी इत्थे भी, मैं छोड़ा तो मुतमईना, लेकिन हुण तुहाडे वास्ते मेहनत की है। कुछ 6 साल बाद लाला मैं मजमून पढ़न लगा जी। मैं बिस्मिल्लाह करा, फरियाद हुसैन मैं लख वारी आखा मालक तेन सेहत कुली अता फरमावे। ए जेड़ा नाने दियां शक्लां लई ना, जेड़े मेहनत दे करदारान बैठे हो सार चाणा, इहदी शादी ते भाई असनी राहबादा नौकर नूं ज़रूर याद करी। इमाम फरमाया अच्छा आदे जी मौला। फरमाया हाय एक एक जुमला कीमती है। मैं राहब अकबर दी शादी मदीने नहीं करनी। कदमां ते हाथ ला के आदा वो जगह दास खां मैं नूंहां लैके उत्थे ना आ जावां। पता नहीं तेरी हाय क्यों नहीं निकली। मैं सदके होवां हैं, मैं सदके होवां। मैं बिस्मिल्लाह करा, वो जगह दस मैं नूंहां लैके उत्थे आ जाना। वो जगह दस मैं नूंहां लैके उत्थे आ जाना। बजुर्ग जाकर पढ़दे होंदे आन कैसे लोग टुर गए हुए मेहनतां करन वाले। उन्हें आख्या गल इंजे, इमाम हुसैन आदे ने राहिब नूं, बजुर्ग पढ़दे होंदे आन राहिब मेरे पुत्र दी जंज दा सफ़र बड़ा लंबा है। ये तो कदी किते मैं पढ़दा हुंदा ना जुमला, मैं पढ़ छोड़िया तुसां सुन छोड़िया कि सफ़र बड़ा लंबा है। तो जेड़ी राह तू असां गुजरना है, तेरा घर भी उस राह ही चावना है। ते जे आखे तो मैं पुत्र दी जंज लैके तेरे घर ना आ जावां। मैं सदके होवां, थोड़ी जी आवाज़ देना है, मैं सदके होवां, मैं पुत्र दी जंज लैके तेरे घर ना आ जावां। कदमां ते जान पिया, आदा तेरे लाख एहसान, तेरा शुक्रिया। बड़े हौसले ना सुनने मुसाहब ते अगे वे ना जी, मैं फजाइल पढ़ी ही तदे नहीं। तेरे करोड़ा एहसान। फरमाया ठीक है राहिब, मैं हुसैन दा वादा है, पुत्र दी जंज लैके मैं तेरे घर आवांगा। इत्थे फिर कदमां ते हाथ ला के आदा तेरी जुत्ती दा सदका मैं अपने इलाके दा रईस हाँ। नफीस तुसी बड़े हो, हुक्म करो ना कोई मखसूस चीज़ां की तबीयत होवे ते मैं लैके रखा। इमाम फरमाया नहीं राहिब, कोई महसूस चीज़ नहीं। फिर भी मौला कोई हुक्म? फरमाया हाँ,
ایک بات ہے راہب اگر تیرے محلے چ کوئی قیدی آمن تے انہاں دا تماشا نہ ویکھی دے یار آواز تھوڑی جی ہیں کدی قیدی آمن تے انہاں دا تماشا ایتھے ٹھیک ہے تماشا نہ ویکھی میں صدقے ہوواں ہر قیدی مجرم نہیں ہوندا سلام کر کے ٹر گیا مقدی ہے میری پڑھائی ادوں شبیر تو مدینہ چھٹ گیا جی میں بسم اللہ کرا بزرگ آدھے نے پھر جملہ پڑھ ہر قیدی مجرم نہیں ہوندا لو مزاج تو اڈے واسطے جملہ پڑھن لگا میں ویسے چھوڑو آئی اے پھر وطن تے آیا اے پھر اپنے علاقے دا رئیس آئی ہر کسی دی خوشی غمی تے جاندا آئی اور اتھوں تک ملیا ہے کہ جڑا نہیں بھی نہ بلاندا او دیال بھی ٹور جانا تو بندے آدھے نے شاید کل نو اپنے پتران دی شادی کرنی سو تاں پہ آندا ہے آدھا گل ہے جے میں مر جاواں میرے پتر مر جاون میرے گھر کوئی خوشی ہوئے کوئی غمی ہوئے تسی نہ آو مینوں گلا کوئی نہیں میں بے دعوتہ تواڈے اللہ کے تواڈے تے ایک قرض پہ چاڑنا انہاں کیا کیسا قرض ہو سکیا مہربانی کرنا زندگی چ ایک دن میرے گھر آنا اگوں بشک نسلاں نو آکھنا نہ آنا انہاں کیا کیڑا عظیم ایڈا دن ہے کہ اپنے مرنے تے نہیں بلاندا خوشی تے نہیں بلاندا ہو سکیا گل ہے جے 61 ہجری 12 ربیع الاول دی ڈھل دی ڈیگر تو میں صدقے ہوں سارے مزاج ملاؤ نہ ہیں میرے پیران پتر دی برات لے کے میرے ویڑے آنے ہیں تسی آؤ گے تسی استقبال کرو گے میرے مرشد راضی ہو جان گے اے پھر اپنے وطن انج خوشی غمی تے جانا شروع ہو گیا ادوں چھٹ پیا شبیر تو مدینہ آگے کربلا 13 ضربہ نال حسین مارا گیا تسی تھک پہ تو مجلس میں مکا لئیے لو ایدو سونی ونڈ ہو ہی نہیں سکتی تے جلدی ہو ہی نہیں سکتی میں تے انجی پڑھنا اکبر دی پپھی اکبر دی جنج لے کے مقتل چٹور پئی میں صدقے ہوں سارے مزاج ملاؤ نہ میرے نال میں صدقے ہوں جی میں بسم اللہ کروں جی میں بسم اللہ کراں اے بھی سونا جملہ ہے وہ پہ آدھے نے انج آکھ کے بچی ہوئی جانج ہاں میں صدقے ہوں ہائے نال تیرا جانا کچھ نہیں علی دیاں دیاں راضی ہو جان گیاں میں صدقے ہوں بچی ہوئی جانج او میں صدقے ہوں ادھر ربیع الاول دا چاند چڑھے ہے مقدی ہے میری پڑھائی دعوت نامے پورے علاقے چس ویجے 11 ربیع الاول دا دن چڑھیا اللہ اکبر میں چھڑ دیتیاں نے ساریاں گلاں میں وین کرن لگا لوگ آنا اکٹھے ہو گئے 11 دی تے 12 دی جیڑی درمیانی رات تے نماز مغرب پڑھ کے یہ مسلح تے بیٹھے قرآن دی تلاوت کیتی پھر نماز عشاء آرام نہ گلاں سنو میں وین کرن لگا نماز عشاء تو بعد پھر قرآن دی تلاوت اور میں صدقے جاواں ساری رات قرآن پڑھدا رہیا ہے بھائی رضی رات آدھ تو ڈلی نماز تہجد پڑھی سو پھر قرآن پڑھیا سو پھر نماز فجر پڑھ کے تے مسلح تے بہ کے ہاتھ بلند کر کے آدھا میرے اللہ شریف زادیاں دا سفر ہے ارمان لگا اس بندے تے جنہیں ہون ہائے نہیں کیتی ادب نال پڑھو تامی نہیں روندے سخت پڑھیے تے پھر اعتراض کر دیو یار میں صدقے ہوں ادب تے ہائے کرنی چاہی دی ہے نا شریف زادیاں دا سفر ہے مولا میرے پتر دی جانج خیری نہ لاوے میرے پیر دے پتر دی جانج خیری نہ لاوے پھر قرآن پڑھنا شروع کیتا دن 12 دا چاڑ آیا ایتھے پھر راہب دی زوجہ دی اجے مسلح تے بیٹھے ہیں دن او چاڑ آیا جس دن دا ساڑھے نال اکبر دے بابے وعدہ کیتا ہے انتظامات اس کیا سارے مکمل نے تھوڑیاں جیاں چیزاں نے انہیں نوکران نال لینا بازار ہی جانا لے کے آ جانا اور ویسے بھی ٹائم بڑا ہے تو پریشان نہ ہو گھر والی نو آدھا ہے امام تے ڈیگر ویلے نہ لاکھیا ہے کہ 61 ہجری 12 محرم ڈیگر دے ٹائم میں نہیں کہ گل یاد ہے تو پریشان نہ ہو تے اس کیا تو بازار ٹور جائیں گا تے جانج دا راہ کنے ویکھنا ہے میرا سارا مضمون ایک پاسے تے اے جملہ ایک پاسے اے دیتے جنہیں ہائے نہ کیتی پھر میں ارمان لے کے جاؤں گا وطن دا ہونا گناہ کوئی نہیں سار چانا جڑا بندہ اجے تک نہیں رو سکیا سانو جانج دی اطلاع کون دے گا
اس آکھیا کسی سیانے نوکر نو اتنے رستے تے بٹھانا ہو وید ہے تو تانوں آ کے دسے گا ایتھے غصے نال ویکھ کے آدھی نوکراں دے ناز نہ کر اکبر دے جو 7 نوکر کھڑے نے جدی جتی دا صدقہ آج گھر وسے آئی میں صدقے ہواں میاں جی میں بسم اللہ کراں تو نوکر آنا جڑے 7 نوکر اکبر دے نے جدی جتی دا صدقہ میں صدقے ہواں پترانو آدھا جاؤ راہ تے جا کے کھلو جاؤ آدھا گل تو سونی کیتی ہے لو جی مکدی ہے میری پڑھائی مین تو پہلے میں دعا منگنا جڑے آئے بیٹھے ہو مالک تو انہوں کسی دا محتاج نہ کرے مالک تو اڈے عزت رزق بختی چ اضافہ فرماوے پنڈال سارا فل ہو گیا ہے تے اے کرم ہے بادشاہ زادی دا ورناسی کو جا او کریم کو جا ہون میں وین کرنے نے تے آرام نال کران گے گرمی بڑی ہے رو لینا راج کے جنہ رونے تھوڑی جی میرا بھائی آواز دیں میں ایک وین کراں سال دی محنت ہے مالک تیری بھی زندگی دراز فرماوے بازار آیا ہے خرید و فروخت کیتی سو نوکراں نو سامان آدھا چاہو سارا مضمون ایک پاسے اے گلاں ایک پاسے بازار دی کرسی تو اٹھے عقیل قد سدھا نہیں سکیتا یا اس سے بازار دی گلی چک بدماش بجدان دا اعلان کر دان دے لوگو قیدی آگے مرحبا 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 آواز آندے جیں جے تماشا ویکھنے گرائیں جو باہر آ جاؤ راہ بلان سنے دماغ نو جھٹکا لگیا ہے بجدا یا گار آیا اس دی زوجہ یادی یہ روندہ کیوں میں آدھے روانا تے کے کراں ادھوں اکبر دی جان جامن دا ویلائے ادھوں بازار چلان پہ ہوندے نے لوگو کہ شریف دیاں قیدن بن کے مرحبا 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 میں بسم اللہ کراں میں سارے شامل ہونے تے اگلے وین کرنے نے میں بسم اللہ کراں آدھے ادھوں اکبر دی جان جامن دا ویلے ادھوں سرداران دی مننے قیدیاں دا تماشا نہیں ویکھنا سارا بال باک پیا ویکھی اسی نہیں ویکھ سکدے تو نواں تے دیاں نو لا کے حجریاں چ بہ کے قرآن پڑھ میں مکان دی چھت تے بہ کے قرآن پڑھدا تے دعا منگو شاءاللہ اکبر دی جان خیر نہ لاوے مکدی مجلس انہاں جملیاں تے جڑے بندے توجہ چ بیٹھے ہو میں تہاڈی ہائے دا ضامنہ راہب دی زوجہ نواں تے دیاں نو نال لا کے حجریاں چ بہ کے قرآن پڑھنا شروع کیتا ہے راہب مکان دی چھت آ کے قرآن کھولیا اس تلاوت شروع کیتی ہے صحابہ کاف علی آیت پڑھنی شروع کیتی ہے او میرے وطن والیو جدن انہاں لفظاں تے پہنچیا کانو من آیاتنا عجبا ادوں حسین دا سارس دی چھت دے برابر آیا سیدہ دے اپنا بند کر میڈا سن میں کیویں پیا پڑھدا سیدہ دے جنہاں دا قصہ تو پیا پڑھ دیں یو کلے ٹریان میں کلا نہیں میرے نال میریاں بہنا ماتم سونا لگ دے ماتم سونا لگ دے آواز آندے میں کلا نہیں میرے نال میریاں دھیاں کے مزاج تے ملانا تھوڑی جی آواز دینا یار میں صدقے ہواں آواز آندے میں کلا نہیں میرے نال میریاں دھیاں کہہ دین بڑی لمبی منزل ہے اگر ساتھ دے ہوتے میرے نال میریاں بہناں کہہ دین حیران ہویا ہے آدھے اتنی بلند سواری آئے جملہ تے پڑھ گیا نا اچھا جی آدھے اتنی بلند سواری اس ویلے شبیر آدھے نہیں کواری میں نو بھی ویک تے میری سواری نو بھی ویک جڑا بندہ رومن دی خاطر آیا ہے او گجرات آلیو راہ باد میں ڈٹھا کی ہے سواری نا سانگ دی چونج تے قرآن پہ پڑھ دائے اے منظر وے کے جلدی دنال تھلے آیا ہے راہ باد جدن میں گلیچ پہنچیا میں ایک عجیب منظر ڈٹھا ہے آدھے میں ڈٹھا کی ایک قیدی ہے جندی کمر جھکی ہوئی ہے نال ایک سچا موتی ٹکا ہویا ہے جیڑا یاد ہے جل جل رو متاں جگر پھٹ ونجی ہے حکل مار کی یاد ہے بابا کمر سدھی نہ کریں میری گردن گٹی بیندی ہے آدھے بابا قد سدھا نہ کریں ہن کوئی بندہ نہ روے تو میں کیا کر سکتا میں صدقے ہواں آدھے بابا کمر سدھی نہ کریں میری گردن گٹی بیندی ہے جڑا ماحول بن گیا نا اگلے ویناں دا مول پہ جائے گا سائی بھی کٹ دیانا ہے تے وین بھی سن دیانا ہے میں صدقے ہواں اے منظر وے کہ جلدی دے نال شمر دے کول آیا یاد ہے آج دی رات واسطے او سر مینوں دے آئے
آدھا کیڑا سار؟ آدھا او جڑا سانگ تے قرآن پہ پڑھدا ہے۔ آدھا توں کیا کرنا ہے؟ آدھا آج میرا مولا پتر دی برات لے کے پیاندا ہے، ایک قرآن پڑھ سی میرا مولا راضی ہو سی۔ آدھا ایک کلا نہیں دے نال سارا قافلہ، آدھا سارا میں کیا کر سا؟ آدھا کلا سار نہیں دے سکدا، ویکھی میرے والے پاسے۔ آدھا کیوں نہیں دے سکدا؟ آدھا میری مجبوری ہے۔ آدھا کیسی مجبوری ہے؟ اشارہ کر کے آدھا او جندے کنا وچ رات پئی واندی ہے، جدے اے ٹر جاوے پچھو رو رو کے آدھی کلی رہ گئیاں، او اکبر دا نواب بابا آدھی کلی رہ گئیاں۔ رولے کرلا لوگاں پتہ لگے نہ دا نقصان ہویا، میں بسم اللہ کرا۔ آدھا جدے اے ٹر جاوے اے نال ویندی ہے، جدے اے نہ جاوے اے نہیں ویندی۔ آدھا سارا قافلہ آمن دے، او میں صدقے ہوں سائی کٹ دیا آمنا بھائی ڈونگا دریائی عارف حسین مصاحب دا، میں صدقے ہوں آدھا سارا قافلہ آمن دے۔ آدھا زمانت تے پیسے دے جا، پتر نو آدھا 18,000 دینار دی جھولی چھپا۔ اے میری محنت ہے 18,000، جیڑی تاریخ آدھی ہے 60 نہیں، بڑا ہی تاریخی ذاکر میرے پیچھے بیٹھے ہیں، کتنی 60 نہیں 18,000 ادھے جھولی چھپا، 18,000 دینار دی جھولی چھپایا ہے۔ ہن ویکھنا میرے والے پاس، آدھا سار لا میری جھولی چھپا، عزت آلیو شمر شبیر دا سار لا ہے، راہب دی جھولی چ رکھیا ہے۔ بھولیا نہیں میں تھکیا نہیں، میں چاہنا تو ایک ایک لفظ دے توجہ کرے تاکہ رات بستر تے بھی رویں۔ جدن جھولی چ سارا ہے اختر صاحب جھکدا جھکدا راہب شبیر دے منہ تے جھکایا ہے، تسے لباں تے بوسا دے کے آدھا شہید مینوں رب حسین دی قسم باغی انج قرآن۔ ماتم سونا لگ دینا، ماتم سونا لگ دینا، ماتم سونا لگ دینا۔ میں صدقے ہواں، میں صدقے ہواں کیا کہ بلندائی سجاد راہب نو جڑے میرے نال سفر کر آئے ہو، بولو سارے بولو چاچا مہربانی کیا دیان چاچا ایدے تک مجلس مکنی ہے۔ این سار جھولی چ ہن میرے والے پاسے ویکھنا، آدھا اس قافلے دا سالار انداز بیان رنگ بدل دیتا ہے۔ آدھا او جڑا توکاں تے بیڑیاں چ کہہ دے، راہب آدھا کہہ دی سید آدھا جی کراں، آدھا اپنی ماما بہناں نو اپنے قافلے نو لا کے میرے پچھوں دی آ جا، جدے جدے میں بہنا میرے پچھوں دی آ جا، میں ضمانت پیسے دیتے ہوئے نے، اگے اگے رائبے پیچھے پیچھے سید ساجدین نے، پیچھے پیچھے سید آدیاں نے، ٹر داندہ اپنی گلی دے موڑ تے آ کے آدھا متا کہہ دی راہ بول جاوے، عزت آلیو کانڈ والا کے آدھا کہہ دیا بیمار کڑیاں تو متا چاہ کے آدھا جیو چاچا، عزت آلیو رائب دا متا وائیں دیوار تے لگا اچھی حقل مار کی آدھے میں تے راہباں شاءاللہ تو سجاد نہ ہوئے، آدھے تیرا لے جاؤ میرے سجاد نہ۔ مرحبا بھائی ماتم سونا لگ دے، ماتم سونا لگ دے، آدھے میں تے راہباں شاءاللہ تو سجاد نہ ہوئے۔ اور میں صدقے ہوں مقدی ہے میری پڑھائی، ویکھنا میرے والے پاس انہاں جملیاں دا ویکھن نال تلک کے بیٹھے ہو کھلوتے ہو بھائی۔ این سار جھولی اپنے گھر دا دروازہ کھلے، زوجہ وے کیا دیئے جھولی کے چاہی ودیں، آدھے سار عام نہیں، ہن سنی میری محنت، اے دھڑ تو بغیر قرآن پڑھ دے۔ میں تا تو لفظ کدی اتنا ترنمی چ نہ رکیاں تے نہ اتنا میں آرام نال پڑھے۔ آرام نال پڑھن دا مطلب کی ہے مجلس میرے ہتھوں کو نہیں نکلنی بطول دے پتران دا کرم ہوئے تھے، میں آرام نال اس واسطے رک کے تانوں آکھن لگا کچھ جملے لفظ ایسے ہوندے نے جڑے ایتھے اثر کر دے مجلس ہی چانا کمال نہیں، اتھوں کچھ لے کے جانا کمال ہے، کلیاں بھی بہ کے رہو۔ او لالا خضر جملہ ہے آدھے عام نہیں، اے دھڑ تو بغیر قرآن پڑھ دے، لے کے اس واسطے آیاں جدنے قرآن پڑھ سی ہنے جو پیرا آنے اے ہی تے گلہ آنے نا اگے ہو گالے ہنے جو پیرا آنے ایک قرآن پڑھ سی اکبر دا بابا راضی ہو سی
زوج والے پاسے ویکھ کے آدھا کلا نہیں ضمانت تے پیسے دیتے نے اودیاں نوہاں دیاں بھی نال نے اے گل ہے جی دے واسطے اگے میں رک کے تہاڈا ٹائم لیا ہے جنہیں رات بستر تے رونا ہے زوجہ نو آدھا نالے مینوں پتہ لگیا مدینے دے قیدی نے انہاں کوئی صدا قید تے نہیں رانا ہائے میں صدقے ہوا کدن تے انہاں دیاں قیداں چوٹ سن متے مدینے پہنچن پیرانگے شکایت نہ کرنگے اے جملہ ہے آدھا اوہ کلین وچھا جیڑے اکبر دی برات واسطے بھلا ہوئی ایڈا سونا رونا لیا شالا علی دی دی تیرے ترازی ہوئے اے حق ادا کیتے بھائی آدھا اوہ کلین وچھا جیڑے لیلہ دی پتر دے جانج واسطے میں صدقے ہوا وچھ گے کلین سید ساجدین آدھے نے اماں ایو میزبان دا گھر آئی مقدی ہے میری پڑھائی میں بار بار آخری ہاں میں ایک لفظ دی تو آڈے کل قیمت چاہنا میرا وطن ہے میرا علاقہ ہے آج بھی ساڑھے گھر کوئی آوے مہمان آوے اسی سوال کرنے ہاں چاہے مرد ہوئے چاہے مستور ہوئے اسی آنے کے پسند کرے سو راہب دی زوجہ یادی مستوران لے پاسے وے کہ اس کافلے دی سلار آدی یعنی او جنو ٹرن دا والدیاں دا راہب دی زوجہ قریب آکے آدھی کافلے دی سلار دس کے پسند کرے سے میری سینہ دی رومن پچھے رہ گئے ہو آدھی کھانیاں دی لوڑ نہیں مینو پانی دی لوڑ کوئی نہیں ہے اس ویلے راہب دی زوجہ آدھی کیوں رومن تو سکھ دی بدی آدھی ہاں دا محرم دی دیگر تو لے کے آج تائیں کسے رون نہیں دیتا آدھی کوئی مارا گیا بی بی آدھی برا مارے گئے نے آدھی کتنے بی بی آدھی میرے 9 مارے گئے نا آدھی لے کر وین اس ویلے پہلا تے اچھا وین کر کے آدھی حسین بہن رول گئیا تڑپ کے آدھی کہہ دنے نا چاہ جڑے حسینو پیرونیوں دے بیراوان دا نا چاہ اچھی حقل مار کے آدھی حسن امیر دا ویر آدھی جلدی کارو دیاں دا نا چاہ بی بی آدھی کبرا دا بابا اجڑی سگرا دا بابا جڑے رومن دی خاطر آئیو باج پہ آدھی میں نو کوئی بول پیا پہندہ جڑے حسین نو پیرونیوں دیاں بہنا دا نا چاہ بی بی آدھی زمین تے بہ جا میرے گالی چبائیں پا او میرے وطن آلیو راہب دی زوجہ گالی چبائیں پائیاں نے اچھی عقل مار کی آدھی ہے ہائے میں زینب دا ویر اچھا وین کر کی آدھی ہے جے توں زینب ہے ہکو گال دا جواب دے او کن گیا آئی او جیندیاں انگلیاں نپ کے اے بھی ٹرنا یا سکھایا میں ویکھ رہیاں او توڑے کافلے وچ وہ میں کو نظر عباس اچھا وین کر کے آدھی ہے میڈے مک گئے ماں براوان دے ماتم سونا لگ دینا ماتم سونا لگ دینا اچھا بزرگاں دا وین پڑھا تھے آدھی ہے جے توں زینب تی اکبر دی جانج بی بی آدھی ہے تو راوے دی رہیے جانج دا میں یو اکبر کو آئیاں میں زینب ہاں او اکبر تے جانج گن کے لعنت اللہ و مزال